دے مطابق میرے تجربے دے مطابق تریے پالٹا بیٹھے ہو، دیوبندی بیٹھے ہو، بریلوی بیٹھے ہو، اہل تشیع بیٹھے ہو، میں اپنے خاندان دا ذکر نہیں کریں دا، نبی دے نواسے دا ذکر پیا کریں نا، حسین پاک دے لال دا ذکر پیا کریں نا۔ لوگا وقت آیا سانی قید ہجری آئی، سانی قید ہجری آگئی، محرم الحرام شریف دا مہینہ ہے، سید الایام تمام دیاں دا سردار ہے، ادو جنتی نوجوانہ دا سردار ہے، میدان کربلا ابو بکر بن علی شہید ہو گئے، عمر بن علی شہید ہو گئے، عثمان بن علی شہید ہو گئے، غازی عباس بن علی المرتضی شہید ہو گیا، اب عبید اللہ بن علی المرتضی شہید ہو گیا، عثمان بن علی شہید ہو گیا۔ لوگوں میدان کربلا دے اندر مولا علی دے 7 پتر شہید ہیں، 7 پتر شہید ہیں۔ اجنا حضرت امام حسین دی شہادت وقت نہیں آیا، جنا میدان دے اندر شہیدان دے امار لاگل، رب نال سودا پیا تھی نے، رب نال وپار پیا تھی نے، کہنا فرمایا اللہ اشترى من المؤمنین أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن۔ اللہ قرآن فرمائے بے شک میں اللہ وپاریاں مشتریاں مومنہ دا مال خرید کرینا، مومنہ دی جان خرید کرینا، مومنہ دی اولادہ بھی خرید کرینا۔ اللہ سیاں خرید کر کے دینا کیا ہے؟ فرمایا لہم الجنہ، میں اللہ جنت لے دینا۔ مولا کتنے نوارہ واسطے دینے، کتنے سالہ واسطے دینے، کتنے صدیاں واسطے دے سے۔ اللہ فرمایا 18واں سپارہ قرآن چا پڑھو کیا؟ فرمایا اولئک هم الوارثون الذین يرثون الفردوس هم فيها خالدون۔ اللہ فرمائے ہنا شہیدہ کو، ہنا نیکہ کو میں جنت الفردوس دے سا، ہمیشہ ہمیشہ واسطے دے دے سا، پکے انتقال دے دے سا، واپسی دا کوئی وہم و گمان دے خیال بھی نہیں آ سکتا۔ لوگوں شاعتہ ہوں دیا گیا، حضرت قاسم پاک بھی شہید ہو گئے، جنہاں حضرت قاسم پاک شہید ہوئے، حضرت علی اکبر پاک نے اپنے چاچے دے لال کو زمین دے طرف دا دٹھا، آپ برداشت نہ کر سکے، آئے اپنے باپ حسین دے کول آدن ابا جی ماں زہرہ دی چادر تطہیر دا واسطہ دے نہیں، میں کوئی اجازت دے ویا، میں رب نال وپار کرنا چاہنا، رب کو اپنی جان دے کے جنت دا وارث بننا چاہنا۔ سیدنا حضرت امام حسین نے فرمایا فرمانے پترا تو میرے کول امانت ہے، میں امانت خیانت نہیں کر سکتا۔ ابا جی امانت کے میں فرمایا جنا تو جمعہ ہمیں تیری اممہ کو میں تیری پھوپھی کو بطور گفٹ دے دیتا، تیری پھوپھی اممہ تے کو پالے، تو ہوں دے گھر جوانت ہے، اور میرا لالا میرے کو جاتا نہ مانگ، من اپنی پھوپھی اممہ دے کو جاتا مانگ، جڑی ثانی ادارہ ہے، جڑی شریکت الحسین ہے، انہاں دے کو ون کے اجازت مانگیا۔ ایمان والو اگلا جملہ ذرا غور دے نال سنو، حضرت علی اکبر پاک ادب دے نال احترام دے نال اپنی پھوپھی اماں دے کول ہے، فرمانے پھوپھی اماں میں تمہاری خدمت دے حاضر تھیا۔ پھوپھی اماں نے چھاتی دے نال لا کے فرمانے جند جیویں
شالا زندگی دا دھاگا لمبا ہو بھی جنگڑیاں مانے دس کیویں آئے فرمائنے اماں جی میں موت دی اجازت گنن دی خاطر آیا جان دا میں نظرانہ پیش کرنے رسول اللہ دی شریعت دی بقا دی خاطر میں جان دا نظرانہ پیش کرنے اولادا سیدہ حضرت بی بی زینب پاک نی میں سر مبارک چوکائے اکھا نیمیاں کی تیل رو کے فرمائے میرا لالا جمن دو گھن کے ہر تیری عمر 18 سال ہو گئی ہے میں تے کو پڑھیں دی رہیاں تربیت کریں دی رہیاں تیرا استاد حسن بھی ہے تیرا استاد داڈالی بھی ہے برتریجہ فن جہاد دائے اندہ استاد غازی عباس ہے فرمائنے نہ دینی تعلیم دی کوئی کمی ہے نہ جہاد دے اندر لڑن دی کوئی کمی ہے فرمائنے پترا سن جامن والی ماں بی بی لیلائی چاہ کے کھدامن والی ماں میں تیری پھوپھی اماں میرا پترا جی میں میرا حق ہے ہی میں تیری جامن والی ماں دا بھی حق ہے ونیا حضرت لیلہ دیکھوں اجازت کھل جنا پھوپھی اماں بھیجیں دیئے حضرت علی اکبر پاک تردن لوگوں حضرت بی بی زینب پاک ایمیں ٹک ٹکا نگاہ دے نال حضرت علی اکبر دے ٹور دے نظر رکھے ہوئے قدم چیندے دتاں پھوپھی دے دیئے قدم اٹھیں دے دتاں پھوپھی اماں دے دیئے سار سلا کے پیرن دے قدمہ تک نظر بھویں دیئے جنا حضرت بی بی لیلہ پاک دے کول پہنچے فرمائنے اماں پھوپھی اماں فرمائیں دیئے ونیا اپنی ماں لیلہ پاک نو اجازت کھل حضرت بی بی لیلہ دی اکھاں وچ آنسو آگل فرمائنے علی اکبر تو جانے میرا باپ تیرے نانے دا غلام یعنی تیرے ابے حسین دا غلام ہے حضرت عروہ بن مسعود ہے تیرا نانا کون ہے تیرا نانا دا نبی ہے رسول اندر رسول ہے تو خاتون جنت دا پوترا ہے فرمائنے پھوپھی کو اجازت مانگ لوگوں ایک کیوں پیا تھی دے پھوپھی اماں حضرت علی اکبر پاک دی اماں حضرت بی بی لیلہ پاک کو بھیجیں دیئے بی بی لیلہ حضرت بی بی زینب پاک کو بھیجیں دیئے اندہ رات کیا ہے اندی وجہ کیا ہے حضرت علی اکبر پاک دی ٹور نانے مصطفیٰ والی آئی حسین دے نانے والی آئی جدہ ٹور دیان ٹور نبی والی رکے نہ رکو نبی والا چہرہ نبی والا بول نبی والے قول نبی والے ساری سیرت دے صورت سنے پاک مصطفیٰ والی آئی جان دیہن بی بیا آج سادہی لال دی زندگی دا آخری دیئے پھوپھی جان دی آئی جے کو 18 سال پالے میں ذرا ہی کو خیمے دی امنا ٹردہ دا دیکھنا جنی اممہ بی بی لائے لائے ان دے دل دی بھی یا تمنا ہے پتر کو ٹردہ دا دیکھنا لوگوں بوا بھی ٹردہ دے دی رہی امائی ٹردہ دے دی رہ گئی حتیٰ کہ اجازتہ ملیا فرمائنے ایویں نہ من آنو محمدی اماں حضرت بی بی زینب پاک نے باب علی والی دستار حضرت علی اکبر پاک دے سر مبارک دے رکھی ہے عربی جبہ پوائے تورن جڑے ویلے لگل فجویرے اے خیمے دے دروا دے دے حضرت علی اکبر پاک بی بی نے سجیا علی اکبر تال او جنور گامن علی اکبر ایک دوا پچھا تا دیکھیا جب حضرت بی بی زینب پاک نے صدیا حضرت علی اکبر پاک پچھا مل کے دٹھا فرمائنے علی اکبر دلر میں کو اپنے نانے کٹے منہ جھان دی آئی تائیں علی اکبر دا چہرہ دیکھ گھندیاں میں تائیں علی اکبر دے چہرے دی زیارت کر گھندیاں میں ماں نے بھی گال کی تھی فرمائنے پترا اساں اجازت پہ دینے آئے لیکن سنو ہون تیری ساری ملاقات تھی نہیں ہے جنت دے اندر تھی نہیں ہے سجنوں ادھر سنو جناب حضرت علی اکبر پاک اپنے باپ دے کول گل کمر بدھوائیے تیار تھیل سواری دے سوار تھیل ہاتھ دے اندر تلوارے تجھے ہاتھ دے اندر ڈھالے جڑے ویلے آپ میدان کربلا دے اندر گل آپ نے بکھرے اور شیر دی طرح گرج کے اعلان فرمائے کوفیوں شامیوں جان دیو میں کون میں جنتی نو
نوجوان دے سردار دا پوترا حضرت عروہ بن مسعود دا میں نواساں او لوگو ابو تراب دا میں پوترا میں ڈاڈے دا پوترا ہاں جائے خیبر دے میدان دے اندر یہودیاں دا جڑا پھانٹا کہا دروازہ ہاں اکو تھوڑا ماریا او تھوڑا مارن دے نال دروازہ اکھڑ کے پرے منج پیا میں دلیر طاقتور ڈاڈے دا پوترا ہاں کھپے ہاتھ دے اندر دروازے کو میں دے ڈالے علی نے چاکی دا ڈال بنا کے رہ گئے تجھے ہاتھ نہ تلوار چلیں دے رہ گئے میں داؤں دلیر ڈاڈے دا پوترا فرمایا کفیوں شامیوں جن بیویاں کو بیوہ کرامنا ہوئے بچہ کو یتیم کرامنا ہوئے حسین دلال علی اکبر میدان میں چاگے لوگوں درہ سنو حضرت علی اکبر پاک چلے صفہ الٹ گیا کئی جناب علا کوفی تے شامی فنار ہوئے لڑدیاں ترائے دیوہاراں دا پیاسا ہے لب خشک تھی گئے زبان خشک تھی گئی ہے سواری واپس والائیے اپنے باب حسین دے کولن فرمینے ابا جی ترائے دیوہاراں دا پیاسا لب خشک تھی گئے زبان خشک تھی گئی ہے حلق خشک تھی گئے ابا جگر ایک گھوٹ پانی دا چا پیلا میں فوجاں میں الٹ کے رکھ دے ساں اللہ دی قسم میرے پیر حسین رکھا میں جو آنسو آگئے فرمینے علی اکبر بچہ مطن خیال کری میرا باپ حسین دریائے فرات دے پانی دا محتاج ہے فرمایا نا میں دریائے فرات دے پانی دا محتاج نہیں میں اون نانے دا نواسا ہاں جڑا میرا نانا اگلی دا اشارہ کریا لتھا سورج واپس ملیا لوگو میں اون نانے دا میں نواسا ہاں ابو قبیس پہاڑی دوتے میرے نبی نے نبوت والی اگلی دا اشارہ کیتا آسمان دے چند دے دو ٹکڑے ہو گئے علی اکبر میں اون نانے دا نواسا ہاں میرا نانا ہی میں اگلی دا اشارہ کریا آسمان دے بادل کٹھے تھی منجنا می وسپ ہویا اگلی دا اشارہ تھے ویا بادل واپس والنے نیان میں اون نانے دا نواسا ہاں ہاتھ ظالم دا ہاتھ کافر دا پتھرہ ہوں دیا حال میرا نانا امبوت والی اگلی دا اشارہ جا کریا ابو جال دے ہاتھ دنر کنکریامی کلمہ پیا پڑھ دیا او میرا لالا تیرا باپ حسین دریائے فرات دا محتاج نہیں دریائے فرات دا پانی میں حسین دے اشارے دا محتاج ہے لیکن میں کو دس دنیا دا پانی پسند کرنے یا میرے نانے دے ہتھوں دے کوثر دا پانی پسند کرنے فرمینے ابا جی میں کوئی پانی پسند نہیں حوض کوثر دا پانی پسند ہے آخری جملے درہ غور نال سن سو آپ نے فرمایا پترا رات جڑی ڈانگی دی گزر گئی ہے میرے نانے نے خواب دن زیارت کرائیے فرمینے میرا لال حسین آج رات عبادت کر صبح کو روزہ رکھے میں تیرا نانا مصطفیٰ تیرے ساتھیاں دیوی انتظار بیٹھا کرے نا کل دا روزہ میں نانے دے کٹھے آکے کھولے سجنوں اگلے جملے دے غور فرماؤ آپ نے فرمایا علی اکبر جی فرمانے آہے کو تحفہ دینا تحفہ قبول کر جی ابا جی میدان کربلا دینا کیڑا تحفہ دین دیو آپ نے فرمایا علی اکبر تیرے باپ دی جڑی یہ زبان ہے این زبان کو میرا نانا مصطفیٰ چسیندہ میں اپنے نانے دی زبان چسیندہ جی میں اپنے نانے دی زبان چوسی آئی علی اکبر آتو میں حسین دی میں بابے دی زبان چوس گل لوگوں درہ غور دینار سنو میاں تاریخ دنر موجود ہے گال جب حضرت علی اکبر نے اپنے باب حسین دی زبان چوسی ہے آسمان دی والدی کھڑے فرمینے ابا جی اتنی نہ شہد دنر میں لطف نہیں جتنا لطف توری زبان دے چوسن دنر ہے
لوگو حیدر قرار دلال گے عمر بن سعد نے آرڈر کر دیتے شمر علیہ لعنت نے آرڈر کیتے کلے کلے ہاشمی جمال دا تسا مقابلہ نہیں کر سکتے سارے رل کے حملہ کر دو تیران دا سیلاب آیا تیران دی بارش آئی سچے آندے پہل کھبو آندے پہل لگو آندے پہل پچھو آندے پہل تیران دی بارش ہے لیکن ہاشمی جمال اپنی جرات جوہر پیا دکھ لیں دے ہاشمی جمال اپنی طاقت دے جناب اللہ موتی پیا بکھریں دے لیکن لڑدیاں ایک ظالم دا تیر آئے حضرت علی اکبر پاک دی چھاتی مبارک دننا لگے لوگوں جنا چھاتی دننا تیر آئے کلیجے پار کریں داگے اگلا جملہ درہ غور نال سنو میں اے جملہ نہیں علا سکتا میں بھی ادبی دے گستاخی سمجھدا کہ میں آنکھاں علی اکبر سماری دو تلے گھٹے نا بلکہ ہی آنکھوں جی میں رہل دو قرآن تلے آندے ہی میں حسین سماری دو زمین کا تشریف کھیلنے تے ساتھ مارے نیا ابتا او میرا ابا میری چھاتی زخمی ہو گئی ہے ای لال کو سنبھالیا حضرت حسین پاک تشریف کھیل لائے اپنے لال کو ہتھاں دے ہتھیلیاں دے جھلے نے زمین دے سمائے نے جنہ زمین دے سمائے نے چھاتی جنت دا تیرا برچی ٹوٹ چکی آئی پھالا چھاتی جنت آئی آپ نے علی اکبر کو ہم شکل مصطفیٰ کو شبیہ رسول اللہ کو جنہ چاہ کے چھاتی دے نال لائے عرب دے گھوٹ کو چاہتے ہم شکل مصطفیٰ کو چاہتے شبیہ رسول اللہ کو چاہتے میرا ایمان ہے آسمان بھی خون میں آنسو میں نہ ہوسی میرا ایمان ہے آسمان دے فرشتے بھی رو پہ حسن زمین دے ذرات بھی روندے حسن جنہ میرا حسین علی اکبر کو چاہ کے خیمے دے نالا کے سمائے جنہ سمائے نے خاندان نبوت یا پاک دامن بی بے کو پتن لگا ہم شکل مصطفیٰ شہید ہو گئے رومن دی آواز آئیے لجپال حسین نے قرآن دی تلاوت کی دی ہے آپ نے فرمایا اے خاتون جنتی صاحبزادی ایک دھی کہندی ہے جن دی قرآن دی تلاوت دی آواز گھر کو بہر نہ نکل دی آئی فرمانے بی بی اج میں حسین دا امتحان مکمل پیا تھی دے تائیں بھین دے امتحان چالو پیا تھی دے میں بھیرا کو قرآن سن کیا فرمایا وَلَا نَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون